امیر ہے دنیا دے حسن امیر ہے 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 عرشیاں تے فرشیاں دا پیر ہے بے مثال حسن دی اخیر ہے امیر ہے تجھے حیدری امیر ہے دنیا دے حسن امیر ہے امیر ہے دنیا دے حسن امیر ہے امیر ہے دنیا دے حسن امیر ہے عرشیاں تے فرشیاں دا پیر ہے بے مثال حسن دی اخیر امیر ہے حیدری امیر ہے دنیا دے حسن امیر ہے امیر ہے دنیا دے حسن امیر ہے عرشیاں تے فرشیاں دا پیر ہے بے مثال حسن دی اخیر امیر ہے تجھے حیدری میرا نعرہ لے سینے جگوے جی حیدری امیر ہے دنیا دے حسن امیر ہے عرشیاں تے فرشیاں دا پیر ہے بے مثال حسن دی اخیر ہے امیر ہے دشمنان دین کو جواب مل گیا پیو دے وانگ پتر کو خطاب مل گیا تجھے حیدری امیر ہے دنیا دے حسن امیر ہے عرشیاں تے فرشیاں دا پیر ہے بے مثال حسن دے اخیر ہے امیر ہے دشمنان دین کو جواب مل گیا جو دیوان پتھر کو کتاب مل گیا آؤ بابا جی آؤ بابا جی تھینک یو سر تھینک یو اچھا تھینک یو امیر ہے دنیا دے حسن امیر ہے عرشیاں تے فرشیاں دا پیر ہے بے مثال حسن دی اخیر ہے امیر ہے دشمنان دین جواب مل گیا پیو دے وانگ پتر کو خطاب مل گیا دشمنان دین کو جواب مل گیا پیو دے وانگ پتر کو خطاب مل گیا سیدہ کو نور آفتاب مل گیا مومنہ کو نواب مل گیا عدم بلند کر گیا حیدری دشمنان دین جواب مل گیا پیو دیوان پتر کو کتاب مل گیا سیدہ کو نور کتاب مل گیا مومنہ کو خود نواب مل گیا نواب
دا لال امن دا سفیر سیدہ کو نور آفتاب مل گیا مامنا کو خلد دا نواب مل گیا نواب مل گیا فاطمہ دا لال امن دا سفیر امیر ہے کیا بات ہے سر جی شیر تا ہون پیا پڑھدا کوئی سمجھے باوے نہ سمجھے میں پیا پڑھدا بانی جشن راہ مستقیم انتخاب کر دیتا لکھ دیتی صلح تے لا جواب کر دیتا نو یہ داد مجھے نہیں چاہیے ایک منٹ کوئی مزہ نہیں گا مجمع ڈور ویک لے جشن مولا دی خوشی علی بادشاہ دی پہلی خوشی نعرہ ہند مارو جی مولا دا دیتا ہے لنگر کھانے صبح سے پہلے دربار زمین باری فلک مولا سر جی ملتان لے ازاداریاں نیٹ ورک لے جبرائیل بھی کریں دا کھڑے جبرائیل لائیو نیٹ ورک ازاداری نیٹ ورک او بھی توڑا اے اللہ جشن آسمان تے لائیو چل رہا ہے سملائے میں پیا پڑھدا میرے بدری گئے جڑے صدیوں تو چپو امام حسن کیتا کیا ہے راہ مستقیم انتخاب کر دیتا لکھ دیتی صلح تے لا جواب کر دیتا راہ مستقیم لکھ دیتی صلح تے لا جواب کر دیتا ابن ابو تراب نے قلم دے زور تے وقت دا یزید بے نقاب کر دیتا بڑی مہربانی میں بھی بڑی مہربانی راہ مستقیم انتخاب کر دیتا لکھ دیتے صلح تے لا جواب کر دیتا راہ مستقیم انتخاب کر دیتا لکھ دیتے صلح تے لا جواب کر دیتا ابن ابو تراب نے قلم دے زور تے سر جی منصب طور نہیں دیکھنا سر جی پلیز طور نہیں دیکھنا بھائی جان طور نہیں دیکھنا اگر طور دیکھنے تو سائیڈ مار جاؤ لیکن میں کو طور جو میں پڑھسا میں کو سننا پوسی میں کوئی انتکار کی نہیں دیکھنا میرے پاس ایڈی کہا ہے میں ایڈی بڑی ستر پڑھا تو سا پورا مہینہ نہ سنی ہوئے میں پیا پڑھنا راہ مستقیم انتخاب کر دیتا لکھ دیتے صلح تے لا جواب کر دیتا ابن ابو تراب نے قلم دے زور تے وقت دا یزید بے نقاب کر دیتا بڑھ گیا امیر دا قلم بھی تیر امیر ہے اور میرے پاس لکھا ہے میں اج دا شعر پیا پڑھدا گھر امام پاک دے امام آ گیا اللہ دا امام تے سلام آ گیا گھر امام پاک دے امام آ
گیا اللہ دا امام تے سلام آ گیا بنگر ماہ پاک دی ظہر دا وقت لا الہ دی طرف اے انعام آ گیا اے انعام آ گیا غازی تے حسین بادشاہ دا امیر ہے امام مبین